جناب اتفاق بٹ صاحب نوں گزارش ہے کہ سٹیج تے تشریف لے آون۔ پہلی تے گل میں کہنا چاہنا کہ پنجابی ادبی پرچار دا ناں رکھ دیو پنجابی ادبی پولیس۔ آہ سارے پولیس والے پڑھ کے چلے گئے، باقی اسیں رہ گئے مجرم جتنے ساں۔ تے ہن ڈر خوف کوئی نہیں، جنا مرضی پڑھی جاؤ، کسے تہانوں پچھنا نہیں۔ جد دے رستے پکے ہو گئے ساڈے پنڈ گراواں دے، جد دے رستے پکے ہو گئے ساڈے پنڈ گراواں دے، تد دے رشتے کچے ہو گئے سکے بھین بھراواں دے۔ جد دے رشتے پکے ہو گئے ساڈے پنڈ گراواں دے، تد دے رشتے کچے ہو گئے سکے بھین بھراواں دے۔ کانواں والا ایکا سی تے سبھے ہی رل مل بہندے ساں۔ کانواں والا ایکا سی تے سبھے ہی رل مل بہندے ساں۔ اج اسیں سارے ویری ہوئے اک دوجے دی ساہواں دے۔ تے دو شعر ہور اجازت نال کہ کل وی خبراں جھوٹیاں سن، اج وی خبراں جھوٹیاں نیں۔ کل وی خبراں جھوٹیاں سن، اج وی خبراں جھوٹیاں نیں۔ اکھر سارے سچے نیں، پر زیراں زبراں جھوٹیاں نیں۔ اکھر سارے سچے نیں، پر زیراں زبراں جھوٹیاں نیں۔ اوہ جنے باغی مارے گئے، سب جیلاں دے وچ مارے گئے۔ جنے باغی مارے گئے، سب جیلاں دے وچ مارے گئے۔ ایہہ قبرستان وچ بنن والیاں سبھے قبراں جھوٹیاں نیں۔ تے حاکم جے قارون ہووے تے راکھے ہون فرعون خدا۔ حاکم جے قارون ہووے تے راکھے ہون فرعون خدا، اوس دیس تے دھرم دیاں تہذیبی قدراں جھوٹیاں نیں۔ کل وی خبراں جھوٹیاں سن، اج وی خبراں جھوٹیاں نیں۔ بہت مہربانی، شکریہ۔